امام علی مقام دا سر جد کوفے دے بازار چ جا رہا سی نا تے ایک انسان اگے اگے قرآن پہ پڑھے، ایک آدمی انہیں قرآن مجید دی سورہ کہف دی اے آیت پڑھی، ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا، کہنے لگا کتنا عجیب واقعہ تے نشانی ہے اللہ دی، اصحاب کہف دا واقعہ 309 سال ستے رہے پھر زندہ ہوئے، کانوا من آیاتنا عجبا، کہنے لگا کتنا عجیب واقعہ، کتنی عجیب اللہ دی نشانی ہے اصحاب کہف۔ انہیں جدو اے آیت پڑھی نا تے امام حسین دے لب ہلے تے آپ دے لبا چو آواز آئی آجب من اصحاب الکہف قتلی و حملی، آپ نے پکار کے فرمایا اصحاب کہف دے واقعہ نو عجیب پیا کہنا ہے، فرمایا اصحاب کہف دے واقعہ نالو میرا واقعہ بہتا عجیب نہیں، میں نو قتل بھی کر دیتا گیا تے میں نو نیزے تے بھی لٹکا دیتا گیا۔ امام علی مقام دے لبا چو اس ویلے آواز آئی، فرمایا آجب من اصحاب الکہف، میرا واقعہ اصحاب کہف نال بہتا عجیب ہے، قتلی و حملی، فرمایا میں نے قتل بھی کیتا گیا تے نیدے دی نوک تے میں نے لٹکا کے تے اٹھا کے بھی لے کے جا رہے ہو، میرا واقعہ انہاں نالو زیادہ عجیب ہے، او تے 309 سال بعد ستے اٹھے سانا تے انہاں نو تے بیگانیاں کیتا تے سانو تے اپنے قتل کیتا، فرمایا سانو تے نانے دے کلمہ پڑھنے والے قتل کر چھوڑیا، ساڈا واقعہ انہاں نالوں بھی زیادہ عجیب ہے۔ گرامی قدر حضرات یحییٰ یہودی نے ویکھیا کون قرآن پڑھ دے، انہیں تورات بند کی تھی، دوڑ کے تے اپنے مکان دی چھت دے جدوں آخر تے آیا نا بنیرے تے آیا انہیں جھاتی ماری تے ویکھ کے ہور حیران رہ گیا کہ اے سر پہ آ جاندا ہے تھلے دھڑ کوئی نہیں تے قرآن پہ پڑھ دے۔ اللہ نے فرمایا سی شہید زندہ ہے، پتہ نہیں سی کیویں زندہ ہے، انہیں نیزے تے قرآن پڑھ کے دسیا آ ویکھ لو انج زندہ ہے۔ قرآن نے تھیوری دیتی، حسین نے پریکٹیکل کر کے وکھا دیتا، فرمایا آ ویکھ لو شہید ہے جو زندہ جے۔ یا یہودی دوڑ کے امام زین العابدین دے قدم پکڑ لیتے، کہنے لگا آ جڑا نیزے دی نوک تے قرآن پہ پڑھ دے کون ہے؟ آپ نے فرمایا تینوں نہیں پتا اے حسین ہے، علی دا پتر ہے، محمد دا دوترا ہے۔ انہیں پوچھا تسی کون ہو؟ نورانی شکل والے ہو۔ فرمایا میرے بابا جان تے میں انہاں دا بیٹا۔ انہیں پوچھا تو انہوں کنے قتل تے شہید کیتا ہے؟ حضرت امام زین العابدین نے واقعہ کربلا شرانا شروع کیتا نا تے یا یہودی روندہ ہے تے قدم امام زین العابدین دے پکڑ دے۔ نوجوانوں میں کتاب آج پڑھیا یا یہودی نے امام علی مقام نو عرض کی دی لج پالاؤں، اینے آج قرآن نے دیتے پڑھ کے دسے آئے بھی سچا ہے دا نانا بھی سچا، قدم پڑھ کے کہنے لگا میں نے نانے دا کلمہ پڑھایا آج، امام زین العابدین نے یحییٰ نو کلمہ پڑھایا، انہیں عرض کی دیا جو تو پا تسی میرے مرشد ہو میں تو آڈا مرید ہوں، انہیں رولا پا دیتا کہنے لگا او میری برادری والے ہو، اے جڑے سونیاں شکلہ والے ہیں، آ میرے مرشد نے میں انہا دا مرید ہوں، انہا ظالم یزیدیاں میرے مرشدہ تے ظلم کیتا ہے، آؤ مرشدہ دا بدلہ لے لئیے، او دی ساری برادری دے نوجوانے آ گئے، نوجوانوں مقابلہ ہو گیا، کوفے دیاں گلیاں جو مقابلے شروع ہو گئے، نوجوانوں کچھ انہاں دے مارے گئے، کچھ انہاں دے شہیدی ہو گئے، آخری آیا یہودی بھی جڑے بلے مرد دا مقام آیا، اتنے زخم آ گئے، او دے سینے جدیر دینے دے لگ گئے، نوجوانوں نے امام علی مقام دے قدمہ وچ امام زین العابدین دے قدمہ وچ ڈگیا، تے روح بھی روح پرباد کر گئی، میرا ایمان کے اندر روح بھی جادیاں کے اندر ہوئے گی، لے سجنا اساں توڑ نبائی تے جان تیرے نہ لائی، کہ تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی۔ سجنا سن توڑن بھائی میری ملت دے نوجوانوں اس واقعے تو بعد یزید تے ابن زیاد نو پتہ لگیا کہ بغاوت ہو جائے گی، جے لوگاں نو پتہ لگ گیا کہ میں نبی دی نسل نو میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آل دوتے اتنا ظلم کیتا ہے تے میری حکومت خطرے چھے، انہیں آکھیا ان شہران تے بازاراں چو نہیں گزرنا، انج کرو کہ سقافلے نو جنگلاں چو گزارو۔ رسول اللہ دی آل دا سفر اور لمبا ہو گیا،
پہلے انہاں رستے چو گزرنا سی جڑے معروف رستے جتھوں لوگ گزردے سن، قافلے گزردے سن، انہیں آکھیا غیر معروف علاقے چو گزرو، معروف علاقے چو نہیں گزرنا کدھر بغاوت نہ ہو جائے، لوگ ساڑھے تے حملہ نہ کر دیں، جلدی جلدی حسین دا سر میرے تک پہنچاؤ۔ ملک شام دے اندر ایک جنگل چو گزرے، جنگل دے اندر میں کتابت پڑھیا کہ ایک عیسائیاں دا گرجا سی، ابو الخنوق ایک یزیدی سے ڈیوٹی لگائی گئی کہ آج تو امام حسین دے سارے اقدس دا پہرا دینا ہے۔ ابو الخنوق کہندا ہے کہ میں آرام کر رہی جنگل دے اندر تے او کہندا میں گرجے دی دیوار دے نال اس طرح امام علی مقام دے سیر والا نیزہ لگا کے نا تے میں ٹیک لگا کے بیٹھا تے اچانک میری اکھ لگ گئی۔ ابو الخنوق کہندا کہ میں خواب وچ ویکھیا کہ ایک فرشتہ دوڑ دا آ رہا ہے تے کہہ رہا ہے ہٹ جاؤ ہٹ جاؤ ہٹ جاؤ، نانا دوترے نو ملن آ رہا ہے، ہٹ جاؤ رستہ بناؤ، نانا دوترے نو ویکھن آ رہے۔ ابو الخنوق کہندا خواب وچ میں بھی اٹھ کے کھڑا ہو گیا کہ نبی پاک تشریف لے کے آ رہے ہیں، کہندا کہ حضور علیہ السلام تشریف لے کے آ رہے تھے، فرشتیاں دی آپ دے نال فوج اگے ہو کے کہنے لگا فرشتے نو کہ منوں بھی نبی پاک دی زیارت کرن دیو، میں بھی نبی پاک دا کلمہ پڑھیا ہے۔ اس فرشتے نے زور نہ منہ تے تھپڑ ماریا، تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے دوترے تے ظلم کرنا ہے تے نالے نبی دی زیارتاں مانگنا ہے۔ ابو الخنوق نے جدو تھپڑ پیا نا تے کہندا کہ میری اکھ کھل گئی۔ ابو الخنوق کہندا کہ جدو اٹھیا تے او دا تھپڑ والی سائیڈ ساری کالی ہو گئی، جل گئی۔ اچانک نے ویکھیا کہ گرجے والا پادری باہر کھڑے تے امام حسین دے چہرے وال ویکھی جاندا تے لب پہ ہلدے قرآن پڑھیا جا رہے تے او سنی جا رہے۔ ابو الخنوق اٹھیا تے او پادری کہنے لگا آ کون ہے؟ کہنے لگا کہ اے ساڑی حکومت دا باغی ہے معاذ اللہ۔ تے پادری بول کے کہنے لگا تیرے چہرے تے لعنت پہ برس دیئے، او دے چہرے تے نور پہ برس دے۔ کہنے لگا اونوں باغی پہ کہنا باغی میں نو توں لگنا ہے، او تے میں نو مسجد نبی دا کو نمازی پہ لگ دا ہے، او تے مسجد نبی دا کو نمازی لگ دا ہے۔ کہنے لگا سچی دا سے کون ہے؟ ابو الخنوق ڈر گیا سی کہ پیچھے حملہ ہو گیا ہون بھی نہ ہو جائے، کہنے لگا کسی نو دسینا اس ساڑے نبی دا دوتر ہے، ادھا نام حسین ہے۔ پادری کہنے لگا تو آڑے نبی دا دوترہ حسین تے انہوں ہی ظالموں شہید کر دیتا جائے۔ کہنے لگا کہ اجازت دے میں تے آج دی رات سر حسین میں نو دے دے۔ ابو الخنوق کہنے لگا کچھ پیسے دے تے پھر دے مانگا۔ کہنے لگا پیسے واسطے تے قتل کر دیتا ہے تے پیسے بھی نہ ملتے تینوں کیوں؟ کہنے لگا ٹھیک ہے میرے کو 10,000 درم نے، انہیں 10,000 درم دیتے تھے امام حسین دا سر اقدس ایک رات واسطے لے لیا۔ نوجوانوں امام علی مقام دا سر اقدس لے کے تھال وچ رکھ کے اندر گیا تو انہیں سارے اپنے گھر والے جمع کر لے۔ امام حسین دے سر اقدس جو ریت کربلا دی صاف کی تھی، چہرہ مبارک تو خون صاف کیتا، تو تھال وچ رکھ کے خوشبو لگا کے سامنے بیٹھ گیا۔ ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے تے عیسائی سن دے رہے۔ جب فجری ویلے دا اذان دی وقت ہوئے نا تے یزیدیاں نے دروازہ گرجے دا کھڑکایا تے او پادری جدو باہر آیا نا تے انہوں کہنے لگے کہ سر حسین واپس کر، اور رات ختم ہو گئی، انہیں نالے سر حسین واپس کیتا تے نالے نبی دا کلمہ پڑھ دے۔ تے یزیدی کہنے لگے تو کیوں کلمہ پڑھنا ہے؟ کہنے لگا ظالمہ تو تے کسے کو سن کے پڑھے ہے، میں نو راتی ادھا نانا آ پڑھا کے گیا ہے، میں نو نانا پڑھا کے دے گئے ہیں۔ انہاں آکھیا اساں ادھے نانے دا کلمہ پڑھ کے دا سر اتار لیا۔ تے او نو مسلم بول کے کہنے لگا تساں کلمہ پڑھ کے سیر اتار لیا ہے، میں لتھے سیر کولوں قرآن سن کے کلمہ پڑھ لیا۔ آج تے تو ہاڑے ساڑے چو فرق ہے۔ میری ملت نوجوانوں، اے یزیدی اتھو سر حسین لے کے نکلے، آگے پہنچے تے میں پچھلے جمعے عرض کی تھا کہ خولی اپنے گھر لے گیا امام حسین دا ساتھ تندور اچھ رکھیا۔ او دی بی بی تہجد دی نماز پڑھن اٹھی تو انہیں ویکھیا تندور چ اگ پی جلدی، انہوں خیال ہے میں تندور بجا کے سوتی ساں، اے تندور چ اگ کیوں؟ انہیں آ کے تندور دا ڈھکن اٹھا کے ویکھیا تے اے اگ نہیں حسین دے متھے چ نور پہ نکلدا ہے۔ انہیں اپنے شوہر دے منہ تے تھپڑ ماریا، کہنے لگی وے ظالمہ کتھوں آئے ہیں؟ کہنے لگا میں حکومت دے باغی نے جنگ کر کے آیا۔ انہیں آکھیا لانتیا جنہاں نو باغی پہ کہنا ہے انہاں دی شان پوچھنیاں تے جا مکے تے مدینے جا کے پوچھ۔ انہیں آکھیا تو انہاں نو کیویں جاننی؟ کہنے لگی میں پچھلے سال جدو حج کرن گئی سانا، کہنے لگی میں حج کرن گئی، میں ویکھیا دنیا جڑے اس وقت بوسے پہ لیندی ہے،
کہتی اچانک دنیا نے ویکھے آؤ ایک سونے جے چہرے والا کعبے میں چی آیا لوگ حجر اسود نو چھوڑ کے دے قدم پہ چوم دینے کہن لگی میں لوگاں نو پوچھیا حاجیو یہ کون آیا جی دے قدم پہ چوم دے لوگاں نے آکھیا بی بی تینوں نہیں پتا اے حسین نبی دا دودر آیا ہے کہن لگی لوگ دے قدم کیوں چوم دے تے مکے دے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا حجر اسود نو نبی نے تھوڑا جیا چمیا ہے انہوں تے نبی نے 8 سال چمیا قدم نہ چمیا جنہوں نبی نے 8 سال چمیا میری ملت نوجوانوں بڑے سارے واقعات نے اگر میں سناواں تو بے شمار وقت درکار ہے مگر چونکہ وقت دی قلت دے پیش نظر میں ایک دو بات عرض کراں یزید دربار آیا نا یزید دربار چ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر اقدس جدو تھال چ پیش کیتا گیا امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں تے رسول اللہ دیاں پردہ دار حضرت زینب حضرت کلثوم حضرت بی بی شہربانو حضرت ام لیلہ حضرت ام رباب ساریاں پردہ دار بہیاں تے بی بی سکینہ او آکے یزید دربار چ نکر چ بیٹھ گئیاں یزید اپنے تخت تے بیٹھا او اپنے وزراء دے نال دربار وچ آیا سارے تو پہلے انہیں امام علی مقام دا سر بلایا جدو تھال قریب لے آندہ گیا نا انہیں چھڑی ہاتھ وچ پکڑی تے اس طرح کر کے امام حسین دے ہونٹاں تے چھڑی مار دے تنداں تے چھڑی مار دے اس ویلے حضور ایک صحابی بیٹھے اٹھ کے کھڑے ہو گئے حضرت ابو برزہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اٹھ کے فرمایا او ظالمہ نہ مارے نہ ہونٹانوں انہ ہونٹانوں میں نبی نے چوم دیا ویکھے آئی کہنے لگا تو بزرگ صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیندہ آپ نے فرمایا صحابی دا ادب کرنا ہے تو او دا کر دے نہیں جڑا محمد دے زبان دے چوسے لے کے جوان ہویا میری ملت دے نوجوانوں اس ویلے حضرت ابو برزہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ یزید دے دربار چو نکل گئے امام زین العابدین جدو یزید دے سامنے پیش کیتے گئے تھے انہیں پوچھا کون ہے کسی نے پکار کے آکھیا اے دا نام علی ہے اے علی دا پوتر ہے تے اے حسین دا بیٹا ہے یزید کہنے لگا میں تے سنیا کہ حسین دا پتر علی کربلا چ شہید ہو گیا پھر اے کون ہے امام زین العابدین نے اس ویلے یزید نو پکار کے فرمایا حسین دے 3 پتراں دا نام علی ہے بڑے دا نام علی اکبر چھوٹے دا نام علی اصغر فرمایا میرا نام علی اوسط ایک بڑا علی ایک چھوٹا علی تے ایک درمیانہ علی علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے فرمایا میرا نام علی اوسط ہے بڑا تو چھوٹا علی دو میں شہید ہو گئے میں بچ کے آ گیا یزید کہنے لگا ایک بچ گیا انہوں بھی قتل کروں ایک روایت چاہتا ہے کہ حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہ حضرت امام حسین دی چھوٹی بہن اور ایک روایت چاہتا ہے کہ سیدہ زینب آکے نا تے حضرت امام زین العابدین نے چمٹ گئیاں تے انہوں نے چپا مار کے نا تے یزید نے فرما دیا ظالمہ اجے رجیا نہیں محمد دا بھاگ اجاڑ دیتا ہے آپ فرما لگیاں تو انہوں بھی قتل کرنا چاہنا اے دے بچو محمد دی نسل ٹرنی ہے اس ویلے سیدہ زینب انج للکاریاں جو میں علی خطبہ اپنے ممبر دے رہے سیدہ زینب نے فرمایا سن یزیدہ میں مکہ تو ٹور کے کربلا تو کوفہ تو آج ملک شام تے مشک تے بچ آ گئیاں فرما دیا میں رب دی رضا سمجھ کے نہیں بولی پر ہون جا کسی نے زین العابدینوں ہاتھ لگایا نا تے میں نہیں پتا قیامت کدوں آنی ہے پر انج دی بد دعا کرانگی قیامت آج ہی دنیا تے برپا ہو جائے گی یزید ڈر گیا میں کتابت پڑھیا کہ اس ویلے سیدہ ام کلثوم حضرت امام زین العابدین دی پھپھو جان امام حسین دی چھوٹی بہن اس ویلے مدینے وال منہ کر کے آپ نے فرمائی واہ محمدہ پکار کے کہہ دیا یا رسول اللہ مدد نو پہنچو جدو حضرت ام کلثوم نے واہ محمدہ دا نعرہ یزید دربار چ لگایا یزید ٹھٹر کے ڈر گیا کہ تیرے محمد آئی نہ جاؤں
گرامی قدر حضرات، اس ویلے یزید نے امام زین العابدین نو پکار کے تے قریب بلا کے کہنے لگا تسی کی چاہتے ہو؟ آپ نے فرمایا کہ میری یہاں تیرے کل 3 مطالبے نے، میرے مطالبے پورے کر۔ کیونکہ یزید نے محسوس ہو گیا کہ میری حکومت کدھر ہن بغاوت نہ ہو جائے، لوگوں نے پتہ چلیا کہ میں نبی دے 2 ترے شہید کر دیتے تے اتنا ظلم نبی دی آلت کیتا تے کدھر بغاوت نہ ہو جائے ملک دے اندر۔ وہ چاہتا سی کسے طریقے انہوں نے میں جلدی جلدی مدینے بھیج دے، کہنے لگا تو ہاڈا مطالبہ کی ہے؟ امام زین العابدین نے فرمایا میرے 3 مطالبے نے۔ سب تو پہلا مطالبہ اے وے کہ میرے باپ دا قاتل میرے سپرد کرو، دکل میں بدلہ لینا۔ انہیں سارے اپنے دربار چ ویکھ کے سارے درباریوں نے پوچھا کن نے حسین نو قتل کیتا؟ خولی نے شمر والے اشارہ کر دیتا، شمر نے ابن سعد والے اشارہ کر دیتا، کس نے حسین بن نمیر والے اشارہ کر دیتا، کہنے لگا انہیں مارے۔ سارے رل کے تو شمر والے اشارہ کیتا، انہیں امام حسین دا سار بدن نالو جدا کیتا سی شمر نے۔ جب شمر نے دیکھا کہ سارا الزام ہن میرے تے آ رہے، شمر یزید دے سامنے کھلو کے کہنے لگا جے سچی پوچھے تے میں دساں حسین نو کنے قتل کیتا ہے؟ یزید نے آکھا کنے؟ اشارہ کر کے کہنے لگا تو کیتا ہے۔ یزید کہنے لگا کہ میں تے دمشق ملک شام وچ بیٹھا سا تے واقعہ کربلا تے عراق وچ ہویا تے میں کیویں قتل کیتا؟ شمر بول کے کہنے لگا پھر سچی دساں کہ تو حسین نو قتل کیتا؟ جن نے فوج بھیجی، جن نے پیسہ لگایا، جن نے حکم دیتا، جدی حکومت سی انہیں قتل کیتا۔ جس دور میں لٹ جائے فقیروں کی کمائی، اس دور کے سلطان سے کوئی بھول ہوئی ہے۔ اکھے ظالمہ حکومت تیری، پیسہ تیرا، فوج تیری، حکم تیرا، تے آج مکر رہے ہیں کہ تو حسین نو قتل نہیں کیتا، تو قتل کیتا ہے۔ یزید نے جدو ویکھیا کہ ساری گل میرے تے آ گئی تے امام زین العابدین نو کہنے لگا اپنا دوسرا مطالبہ دس۔ آپ نے فرمایا دوسرا میرا مطالبہ ہے کہ کل جمعہ ہے، کل دمشق دی جامع مسجد چ جمعہ دا خطبہ میں دیواں گا۔ یزید نے آکھیا مینوں منظور ہے۔ کہنے لگا تیسرا مطالبہ، آپ نے فرمایا تیسرا مطالبہ ہے کہ جتنی جلدی ممکن ہوندا سانو مدینے واپس بھیج دے۔ کہنے لگا یہ بھی منظور ہے۔ حضرت نعمان بن بشیر دی ڈیوٹی لگائی گئی کہ تو اس قافلے نو مدینے پہنچانا ہے۔ میں کتابت پڑھیا کہ اس ویلے یزید دے دربار چ یزید دا حکیم بیٹھا سی، درباری حکیم، درباری طبیب یہودی سی، او دا نام سی جالوت۔ انہیں یزید نے پوچھا کہ آج انہاں دے سر لے آندے گے تیرے دربار چ کون نے؟ یزید ہن کی دسے کون نے؟ کسی نے بول کے آکھیا کہ اے ساڈے نبی دا دوترا ہے۔ جالوت حکیم تڑپ کے اٹھ کے کھڑا ہو گیا تو یزید نو کہنے لگا میں حضرت داؤد علیہ السلام دی نسل وچوں ہاں۔ کہنے لگا میرے تے حضرت داؤد دے درمیان 40 یا 70 پشتاں نے، نسلاں نے۔ کہنے لگا کہ میں داؤد علیہ السلام دی 70ویں یا 40ویں نسل دے اندر آیا تے اجے تک یہودی میرا ادب کر دے نے۔ کہنے لگا لانتیا یہودی تینیاں نسلاں بعد میں نبی دا پتر سمجھ کے ادب کر دینے اور تو نبی دا ڈائریکٹ پتر دا ادب نہیں کیتا۔ اس ویلے یزید دربار دے اندر بادشاہ کیسر روم دے بادشاہ دا ایلچی او دا سفیر بیٹھا سی۔ انہیں بھی پوچھا اے کی ماجرا ہے؟ انہوں دسیا گیا اے نبی دے دوترے نو قتل کیتا گیا، شہید کر دیتا گیا۔ تڑپ کے اٹھ کے ٹر پہ آتے کہنے لگا کہ ساڑھے عیسائیاں دے کول حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کر دے سنا، اس گدے دے پیر دا کھورے ساڑھے عیسائیاں کول۔ کہنے لگا اس عیسائیاں نے حضرت عیسیٰ دے گدے دے پیر دے کھورنوں جس مقام تے رکھیا انہوں کنیسۃ الحافر کہندے نے۔ کہندہ اسی ہر سال عیسائی اس گدے دے پیر دے کھور دی زیارت کرن جانے ہاں جی میں تسی حج کرن مکے جا دے ہو، اسی کنیسۃ الحافر اس کھور دی زیارت لی جانے ہاں۔ کہنے لگا لانتی اسی تے عیسیٰ دے گدے دے پیر دے کھردہ ادب کرنے ہاں تو محمد دے دوترے دا ادب نہیں کیویں دے امتی ہے تسی نبی دے؟ یعنی یزید ہر پاسے ذلیل تے رسوا ہو رہا۔ اگلے دن جدو جمعہ دا خطبہ آیا نا تے حضرت امام زین العابدین اوئی خون آلود کپڑے پہکے تے آپ جڑے والے دمشق دی جامع مسجد چاہے تے ممبر تے بیٹھے۔ یزید بھی آ گیا، امام زین العابدین نے خطبہ شروع کیتا تے واقعہ کربلا سنانا شروع کر دیتا۔
نوجوانوں اسی 1500-1400 سال بعد خطبہ سنائیے نا تے واقعہ کربلا سنائیے. میں لوگوں نے کپڑے پھاڑ کے روندہ ویکھے اپنی زندگی، میں لوگوں نے چیخاں مار کے بے ہوش ہوندہ ویکھے واقعہ کربلا جدو سناواں. میں او بھی موقع ویکھر میں واقعہ کربلا سنایا تے بابا جی اٹھ کے کھلو گے، انہاں کہا سے صاحب بس کرو کو بندہ مر جائے گا رو رو کے. تے اسی 1400 سال بعد واقعہ کربلا سنائیے تو دنیا چیخاں مار کے بے ہوش ہو جائے. تے جدو زین العابدین نے سنایا ہوئے گا جنہ اکھاں نال واقعہ کربلا ویکھیا اس ویلے لوگوں دی کی حالت ہوئی ہوگی. میں کتاب وچ پڑھیا کہ حضرت امام زین العابدین واقعہ سنا رہے تو لوگ اٹھ کے دیواروں نے ٹکرا مار کے پھر روندے سن. لوگ اپنے کپڑے پھاڑ دیتے، لوگ چیخا مار کے رو رہے کہ امام حسین تے اتنا ظلم کیتا گیا. یزید نے جدو ویکھیا کہ یہ تے میرے خلاف بغاوت ہو جائے گی، انہیں جلدی جلدی اشارہ کیتا کہ بندے نے کہنے لگا اٹھ جلدی کر خطبہ پڑھتے اذان پڑھ. وہ اذان پڑھنا شروع ہو گیا. امام زین العابدین چپ کیتے نا جدو نے اشہد ان محمد رسول اللہ پڑھیا تو امام زین العابدین فرما دینے تو نہ محمد دی قسم ایتھے چپ کر جا. چپ کیتا تے یزید نے فرمان لگے اے اذان تے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے؟ یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تو ہاڈا یہ فرمایا بس پھر تو ہار گیا تو حسین جت گیا. فرمایا تو چاندہ سا اذان بند ہو جائے، حسین چاندہ سی نانے دی اذان ہوندی روے. فرمایا تیرا تخت کل مٹ جانا ہی، ساڑھے نانے دی اذان اج بھی ہو رہی، کل بھی ہو رہی، قیامت تک ہوندی روے گی. گرامی قدر حضرات بار پھر قافلہ مدینہ طیبہ وال ٹریا. پھر کدے عرض کرا گے قافلہ مدینے آیا نا تے مدینے کو حرام مچ گئے. سارے مدینے والے امام حسین دا استقبال کرن باہر آئے کہ امام حسین واپس آئے نے. پر جدو ویکھیا تے امام حسین کوئی نہیں، علی اکبر کوئی نہیں، حضرت عباس علمدار کوئی نہیں، حضرت شہزادہ قاسم کوئی نہیں. بیبیاں آ رہی ہیں پردہ دار تے خون آلود کپڑے نے تے امام زین العابدین آ رہے. نوجوان آ کے امام زین العابدین دے قدم پھڑ لے، بی بی آ کے حضرت بی بی شہربانو تے سیدہ زینب دے قدم پھڑ لے. سارے اندر ایک ہی سوال ہے ساڑھے مرشد امام حسین کتھے نے؟ سارے رو رہے. اور دوروں حضرت ام سلمہ آ رہی ہیں پردہ دار ام المومنین، ایک ہاتھ چ بی بی سغرا دا ہاتھ پھڑے ہے تے ایک ہاتھ وچ شیشی کربلا دی خون والی پکڑی ہے. روندیاں آ رہی ہیں آ کے نا تے رسول اللہ دیاں بیٹیاں نو گودی چ لے کے رو رو کے تے فرما دیاں میرا حسین کتھے وے، میرا حسین کتھے وے. سیدہ زینب نے عرض کی تھی اماں جی نانی جی ہن کدے حسین نہیں آنا. تے ام سلمہ کربلا ول ویکھ کے فرما دیا حسین پترا جلدی مدینے آ جا، نانا یاد پہ کر دینی. اس ویلے مدینے والے چیخا مار کے رو رہے. مدینے والے کہندے نے اساں قیامت اس دن ویکھی جس دن کملی والے دنیا تو پردہ کر کے گئے. دوسری قیامت اساں اس دن ویکھی جدو مولا علی دی شہادت دی خبر مدینے آئی. تیسری قیامت اس دن دیکھی جدو امام حسین مدینہ چھڑ کے گئے. چوتھی قیامت اس دن ویکھی جدو امام حسین دا لٹیا قافلہ مدینے واپس آیا. سیدہ زینب امام زین العابدین حضور دی قبر تے لیٹ گئے تے رو رو کے نانے نو پھر واقعہ کربلا سنایا. گرامی قدر حضرات مدینہ طیبہ دی ساری فضا سوگوار ہو گئی. میں کی سناواں امام زین العابدین پھر او مدینے دے باہر ایک گھر بنا لیا. میں گھر دی زیارت کر کے آیا جڑا واقعہ کربلا دے بعد امام زین العابدین نے مدینہ شریف تو باہر اپنا گھر بنایا. اس گھر وچ ساری زندگی گزاری. دروازہ کھٹ گیا، آپ نے پوچھا کون؟ باروں آواز آئی حضور میں نے فلاں چیز چاہی دی. امام زین العابدین نے فرمایا آ کے لے جا. انہوں اپنے جانور واسطے پٹھے چاہی دے سن. آپ نے فرمایا پٹھے لے جا. وہ کنڈ بنا کے پنڈ بنا کے ٹریا نا تے دروازے چ جا کے مڑ کے کہنے لگا میں نے پہچانے کون آ؟ فرمایا جدو پہلے دن میرے بوے آیا سا میں پہچان گیا سا. انہیں پوچھا کون آ؟ فرمایا جدو کربلا چ میرے ابو حسین دی لاش دے گھوڑے پہ دوڑ دے سن نا، ایک گھوڑے تے تو بیٹھا سائیں، تو یزید دا فوجی سائیں، تو میرے باپ دا قاتل ہے. انہیں آکھا تینوں پتہ میں تیرے باپ دا قاتل ہاں، پر میں تیرے جدو بھی دروازے سوالی بن کے آیا تو میں نے کدے خالی بھیجے ہی نہیں. سنو کربلا والے دا پیغام. امام زین العابدین نے فرمایا تو ہاڈے تے ساڈے چ آئی فرق ہے. فرمایا کربلا چ اسی تیرے پرونے ساں، مدینے تو ساڈا پرونا ہے. جو تو سکھیا سی تو کیتا ہے، جو اساں سکھیا سی وہی کری جا رہے ہیں. حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے جدو امام حسین شہید ہوئے اس ویلے میں مدینے آرام کر رہی لیٹی تے خواب وچ نبی پاک تشریف لے آئے. آپ فرما دیا میں دیکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا زلفہ مبارکہ تے داڑھی مبارک دے اندر دھوڑے مٹیے انج لگتا ہے نبی پاک ادھر دور سفر تو واپس آئے نے اور نبی پاک بڑے پریشان نے. عرض کر دیا یا رسول اللہ تسی کیوں دکھی ہو؟ نبی کریم علیہ السلام نے فرمایا ام سلمہ آج میرا حسین کربلا چ شہید کر دیتا گیا ہے، میں کربلا چ آ رہا ہوں.
سلمہ فرما دیا اس ویلے میری اکھ کھلی تے میں دوڑ کے اس شیشی وال گئی جڑی شیشی نبی پاک نے مینوں دنیا تے عطا فرمائی تے آپ نے فرمایا سی اے دے وچ کربلا دی مٹی ہے تے مینوں جبریل لے آ کے دیتی ہے اور میں سلمہ نو سنبھال کے رکھی جس دن میرا حسین کربلا چ شہید ہو گیا یہ مٹی خون بن جائے گی سلمہ فرما دیا میں اٹھ کے دیکھیا تے المومنین رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا میں ویکھیا مٹی خون بن گئی تو یقینا نبی کریم علیہ السلام اس پر کربلا دے میدان چ موجود سن سید عالم نے سارے منظر اکھاں نال ویکھے المومنین حضرت سلمہ دا خواب دس رہے کہ نبی پاک اس ویلے شدید تکلیف دے اندر سن تے اللہ فرماندا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ فرمایا جڑا اللہ تے رسول نو اذیت تکلیف دے او دنیا تے بھی لانتی تے آخرت چ بھی لانتی ہے گرامی قدر حضرات واقع کربلا دے اندر جنہ امام علی مقام تے آپ دے رفقا تے ظلم کیتے حضور دی آل تے ظلم کیتے یقیناً انہوں نے دنیا اور آخرت اپنے واسطے لعنت تے عذاب خرید لیا صاحب کا جمعۃ المبارک نو آپ احباب نے چند واقعہ سماعت فرمائے کہ یزیدی نبی پاک دی آل نو جدو قیدی بنا کے تھے کوفے دے بازار والے جا رہے کتابہ دے اندر لکھے آکے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ماں آپ دے کونوں ایک کوفی نے مسئلہ پوچھیا انہیں عرض کی تھی حضور اگر کپڑیاں نو مچھر دا خون لگ جائے تو نماز ہو جاندی ہے یا نہیں ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ماں آپ نے فرمایا میرے کل مچھر دے خون دا مسئلہ پوچھنا آیا ہے فرما تسی کوفی او وہ جنہ محمد دی آل دے خون نو اپنے جسمہ تے مل لیا فرمایا آل دے خون نو جسم تے مل کے تے آج مچھر دے خون دا مسئلہ پوچھنے واسطے آئیو گرامی قدر حضرات کوفے دیاں گلیاں نے سیدہ زینب سلام اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ قیدی بن کے کوفے دیاں گلیاں دے اندر آئیاں یزید نے اپنے شہرہ دے اندر اعلان کرا دیتا کہ جس شہر دے اندر یہ قافلہ گزرے اس شہر دے لوگ کوٹھیاں تے چڑھ کے چھتا تے کھلو کے انہوں نے تماشا معاذ اللہ دیکھو یزید نے یہ نہیں دسیا کہ میں رسول اللہ دی آل نو قتل کیتا ہے انہیں زمانے سے مشہور کر دیتا کہ میری حکومت دے باغی سن معاذ اللہ تے میں اپنی بغاوت کرنے والے نو انج کچھ لانگا تاکہ لوگ دیکھیں اور میرے کو ڈر کے میری حکومت نو تسلیم کر لیں یزید نے اعلان کرا دیتا کہ معاذ اللہ میری حکومت دے باغی آگے نے تے آؤ انہاں نو گلیاں چ کھڑے ہو کے دیکھو لوگ چھتا تے آگے لوگ اپنے دروازے چ کھڑے ہو گئے کوفے دا بازار ہے سیدہ زینب کوفے دی بازار چ گزر رہی ہیں امام زین العابدین دی 13 سال دی عمر مبارک ہے ایک ہاتھ وچ امام حسین دے سر والا نیزہ ہے ایک ہاتھ وچ اونٹاں دی مہار ہے کدے سر حسین وال ویکھدے نے کدے پردہ دار رسول اللہ دیاں دھیاں نو قیدی ویکھدے نے گرامی قدر حضرات حضرت امام زین العابدین قافلہ لے کے گزرے نا تے ایک مائی وڈیری سکی روٹی دے 2 ٹکر لے کے باہر آئی سیدہ زینب نو فرما دی روٹی کھا لے یہ او زینب سی جڑی آپ سارا دن مدینے لنگر بڑھتی رہتی سی جدے دروازے تے سوالیاں دیاں کتارہ رہ دی آسان آج مائی سکی روٹی دے ٹکر دے کے کہنے لگے بیٹی تو مسافر لگنی ہے روٹی کھا لے سیدہ زینب ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں اسی ونڈن والے ہیں مائی نے بیکھیا تے کہنے لگی دھیے تو کون ہے فرمایا جڑے قیدی ہون اماں انہاں دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں مائی کہنے لگی بیٹی میں ایویں نہیں پوچھ دی میں تیرے وچ مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے اجے نہیں عرصے دے بعد ماں دی یاد آئی نا سیدہ زہرا پاک دی بیٹی رو پئیاں فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے تے مائی کہنے لگی جدوں میں جوان سا میں مدینے بس دی رہی ہاں میں رسول اللہ دی بیٹی سیدہ زہرا پاک دی نوکرانی رہی ہاں میں انہاں دے برتن تے کپڑے دھوندی رہی ہاں آپ نے رو کے فرمایا اماں انہاں ویلیاں دی کو گل ہی سنا دے مائی کہنے لگی بیٹی میں روٹی میں نہیں لے کے آئی ایک دن میں نبی دی بیٹی زہرا پاک کول بیٹھی سا سیدہ دارا نے میں نے پوچھا بی بی کتھے دے رہنا والی ہیں
کہن لگی میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں سیدہ دارا پاک رونے لگے پئیوں عرض کی دی سیدہ روندیاں کیوں سیدہ نے فرمایا بی بی رون والی گل تینوں دسن والی نہیں پر کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں جگہ قافلہ قیدیاں دا گزرے گا انہاں نوں پیاس لگی ہوئے گی انہاں نوں پانی پلا دیویں انہاں یتیماں نوں کھانا کھلا دیویں مائی کہن لگی اج میں نو پتا چلیا کو قیدیاں دا قافلہ پیا گزر دائیں میں نو سیدہ دارا دی یاد آئی اج روٹی دے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے کے آئی ہوں سیدہ زینب رون لگے پئیاں فرما دیا نے اماں انہاں بیلیاں دی کوئی ہور بھی گل سنا دے مائی کہن لگی جدوں میں مدینے وس دی رہی ہوں میرا سیدہ نال بڑا پیار سی سیدہ زارا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں انہوں لوریاں دین دی رہی ہوں سیدہ زینب چیخ مار کے رو پئیاں مائی کہن لگی بیٹی رونے کیوں ہے فرمایا اماں میرے والدیاں نلبیخ میرے جوہاں میں زارہ دیاں خوشبوہ نہیں ہوں دیاں میں نبی دی زارہ دیوں ہی بیٹی زینب مائی چیخ مار کے رو پئی کہن لگی ربا کیڑے دن وکھائے نہیں یا اللہ اے دیوں سید زادیاں نے جنہ دا لوگاں بازاراں چ کدے نام نہیں سی لیا اے ظالم نبی دیاں بیٹیاں نو قیدی بنو کے بازاراں چلے آئے نے مائی کہن لگی سیدہ انہاں کوفیاں نے بڑا ظلم کیتا ہے کہ انہاں لی بددعا کرنی ہو پر میرے لی بددعا نہ کرے اجے میں تیری ماں دی نوکرانی رہی ہوں سیدہ میرے لی دعا کری جاؤ سیدہ زینب نے جھولی پھیلا کے عرض کی تھی اللہ اس مائی نے کوفے دے بیاداراں جو سانوے اپنا پرونا بنایا ہے جدوں معاشر دا بازار آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدماں چ ڈگی مائی دی روح پرواز کر گئی اے ملک جی نہ تھی شرم کر دے تے رب کرے بڑے آیاں قیدی بن کے شام نہ چلیاں او علی دیاں جائیاں جنہ کلو فرشتے بھی حیاء کر دے سن قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں حضرت ام کلثوم مولا علی دی بیٹی تے سیدہ زینب مولا علی دی بیٹی اج قیدن بن کے کوفے دی گلیاں چ گزر دیاں نوجوانوں ایسا نہ کر کے نہ تے قافلہ ٹردا جا رہا ایک یحییٰ نام دا یہودی اپنی چھت تے بیٹھ کے نہ تورات دی تلاوت پہ کرے تلاوت تورات کر دیا اچانک انہوں کسی دن مٹھا یا قرآن پڑھن دی آواز آئی انہیں دائیں بائیں بیکھیا کون ایڈا سونا کاری ہے جڑا قرآن ایڈا سونا پہ پڑھ دے میرے ملت دے نوجوانوں اسی بھی قرآن پڑھنے ہیں پر جدو او پڑھ دے ہون گے جنہ محمد تو پڑھیا سی وہ قرآن دے کیسے کاری ہون گے یحییٰ یہودی نے ایسا کر کے دائیں بائیں دیکھیا نا او امام حسین دا سر او دی چھت دے برابر جا رہے ہیں انہیں اکھیا ایڈے لمبے قد دا انسان کون ہے اے دا سر میری چھت دے برابر تے امام حسین دے لب پہ ہل دینے تے قرآن دی آواز آ رہی پڑھا او آیت جڑی امام حسین نے اسے ویلے پڑھی سی تھوڑا ہور زور لگا کے بولو سبحان اللہ ہاتھ نہیں چکے تو ساں آجڑے لاہور تو آجڑے قصور تو آجڑے سائی وال اوکاڑا تے پتہ نہیں کتھوں کتھوں آئے نے میجر صاحب بھی تشریف لے آئے نے وہ کی آکھن گے بندے تو آڑے بول دے نہیں اور اچھا بولو سبحان اللہ آپ دے لبا جو آواز ای وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّمَا قَلَبٍ يَنْقَلِبُونَ ایک کی آیت نہیں پڑھی امام حسین نے کدھر اے نہ کو سمجھے آجے پچھلے جمعہ میں ایک آیدہ انتخاب کیتا اس جمعہ میں دوسری آیدہ انتخاب کیتا ایک تیسری بھی سنو او سیدہ زینب جڑی جس طرفین تو ویکھو نجیب الطرفین سیدہ ماں ولوی سیدہ
باپ والوں بھی سیدہ نجیب الطرفین سیدہ کائنات گرامی قدر حضرات جدی شخصیت ہر پاسی بے مثل بے مثال ہے عورتہ دی آکھیں بے صبریاں مشہور نے پرواز زینب جدہ صبر مشہور ہے امام علی مقام جدو کربلا دے میدان وال ٹرے تے سیدہ زینب نے فرمایا بی بی اپنے پردے دا خیال رکھی تو زہرہ دی بیٹی ہے اس ماں دی دھی ہیں جدے دروازے تے جبریل کھڑا نبی پاک نے ویکھ کے فرمایا جبریل اندر آ جا تے جبریل عرض کی تھی سونیا کیویں آواں ویڑے چ تیری زہرہ بیٹی بیٹھی ہے حضور نے فرمایا تو تے فرشتہ ہیں تو تے آ جا تے جبریل دروازے دے اولے ہو کے عرض کی تھی کملی والے آ سیدہ زہرہ پاک دے ہوندیا میں کہ میں آ جاواں فرشتہ ہونا اپنی جگہ زہرہ دا حیا اپنی جگہ ہے فرمایا اس ماں دی دھییں جدے کل فرشتے بھی حیا کر دینے سیدہ زینب نے اس ویلے حوصلے نہ لکھیا ویرا تو حوصلے نہ جا تو قرآن پڑھ کے دس جائیں نیزے دی نوک تے قرآن پڑھ کے دس جائیں تو علی دا پتر ہے تے میں پردہ کر کے دس جمع کی میں زہرہ دی بیٹیاں تیرا میرا وعدہ رہا جدو ممبرہ تے بہ کے لوگ تیری شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے بھی خطبے پڑھیا کرن گے گرامی قدر حضرات او سیدہ زینب سلام اللہ تعالی علیہا اگر میں چونکہ وقت دی قلت صرف آپ دی سیرت طیبہ دے میں گفتگو کرا تو آپ دی سیرت دے بے شمار رنگن جنہیں میں آپ دی گوشت گزار کر سکا سیدہ زینب سلام اللہ تعالی علیہ دا جڑا اہم ترین کردار ہے وہ واقعہ کربلات ادھے تو بعد ہونے والے واقعات ہیں انشاءاللہ میں نال پورا مہینہ اپنوں سناواں گا اج صرف سیدہ زینب سلام اللہ تعالی علیہ دا کردار کربلات میدان ہے امام علی مقام ایک کر کے سارے مجاہدین نو ٹور رہے کربلا دے میدان وچ اچانک سیدہ زینب سلام اللہ تعالی علیہ خیمے دے اندر آئیاں امام علی مقام نے سر تے ہاتھ رکھ کے فرمایا جی بہن زینب کدھر آئی ہو تے فرمان لگیاں ویرا میں ایک نانے دی حدیث پاک سنی ہے تے میرا دل کیتا میں اپنے ویر نو بھی سنا کے آؤں ہاں میں اپنے ویر نو اپنے نانے دی تے تیرے نانے دی حدیث سناواں امام علی مقام با ادب کھڑے ہو گئے کہ میرے نانے دی حدیث پاک کے فرمایا جی بی بی جان سناؤ نا عرض کی تھی میں سنے کہ میرے تے تو ہڈے نانا جان نے فرمایا الصدقہ رد البلا نانا جان نے فرمایا صدقہ دیا کرو بلاواں ٹل جاندی آنے امام علی مقام نے سر تے ہاتھ رکھ کے فرمایا ہاں بی بی زینب اے نانا جان دی حدیث پاک ماں بھی سنی ہے کہ حضور نے فرمایا صدقہ دیو تے بلاواں ٹل جاندی آنے فرما دیا ویرا آج تیرے تے بھی بڑی ڈاڈی بلائی آ گئی ہے بڑی مصیبت ڈاڈی آ گئی مدینے ہوندی تے میں تیرے روز صدقے دے دی پر آج تو بھی کربلا دے ٹیبے تے پردیسی بن کے کھلوتے ہیں تے ماں بھی پردیسان بن کے کھلوتی ہیں امتحان بڑا ڈاڈا آ گیا فرما دیا ویرا پر میرا دل کردہ ہے کہ بہنا اپنے ویران دے صدقے دے دیا نے جدو ڈوڑے ویلے آ جانتے اوکھا ویلے تے میں تیرا صدقہ کربلا چ نہ دے دے ماں امام علی مقام سے تے ہاتھ رکھ کے فرمان لگے میں نے پتہ تو بڑی سخیاں زہرہ دی بیٹی ہے تیرے ورگی سخیہ کون ہوئے گی فرما دینے میں نے پتہ ہے تو صدقہ دے من تے آمیں تے سب کچھ حسین تو لٹا دے میں پر تو بھی پردیسن ہے تے ماں بھی پردیسی بن کے بیٹھا آپ نے فرمایا زینب اتھے کربلا دے میدان جو ہن کا دا صدقہ دے گئے اتھے تے پین نو پانی کوئی نہیں تے کھانو کھانا بھی کوئی نہیں نوجوانوں تڑپ جاؤ گے اس ویلے سیدہ زینب نے اپنی کنڈ مبارک دے پیچھو اپنے چھوٹے چھوٹے دو پتر نکالے ایک دا نام آؤن ہے تے ایک دا نام محمد ہے ایک دا نام آؤن تے ایک دا نام محمد ہے سامنے کر کے فرمان لگیاں ویرا بہنا صدقے دے دیا نے پر آج میرا دل کردہ میں تیرا وڈا ہی صدقہ دے ماں جب مصیبت وڈی ہے تے صدقہ بھی وڈا ہی ہوگا میرا دل کردہ میں اپنے پتر ہی تیرے تو صدقے کر دے ہاں میں تیرے تو اپنے پتر وار دے ہاں امام علی مقام نے اپنے بھانجہ نو پھڑ کے سینے لا لیا فرمایا نا زینب تو ترے جدو نان کے آون نا تے نان کے دو تینوں تحفے دے کے بھیج دینے گرمیاں دی چھٹیاں آئیاں تے بچے نان کے جاندے سن اور یار جدو نان کے تو لوٹ کے آندے تے نان کے بچے نو تحفے دے کے بھیج دے سن میرے امام نے فرمایا زینب میں بھی انہاں دے نان کا ماں فرمایا جدو بھانجے آمن تے ماموں تے نان کے انہاں تحفے دے کے بھیج دینے میں اپنی بہن زینب دا پردیسہ چلے آ کے تے ویڑا کے میں اجاڑ دے ماں فرمایا نا زینب اپنے پترانو خیمے چلے جا
انہاں نو پال کے جوان کری بڑے آؤ کہ محمد دے دین دی راکھی کرنگے بڑے آؤ کہ نبی پاک دے دین دی خدمت پہرے داری کرنگے سیدہ زینب نے ہاتھ جوڑ لے رو کے فرمان لگی ابھی راجدو یمید آیا خریبے لایا یوسی تیری تے میری ماں زارہ نے منو سینے ناول لایا فرمایا نی زینب دیئے میری ماں خدیجہ دا جدو یا خریبے لایا یا سی میری ماں نے بھی منو سینے لا کیا کیسی نہیں بیٹی زارا اپنے ابو دا خیال رکھنا ہی فرما دیا نے آج میرا بھی آؤ خریبے لایا گیا ہے امی زارا نے منو سینے دے نو لٹایا فرما دیا میں ٹوری چلی آؤ نی زینب دس میرے بعد اپنے ویرانل کی سلوک کریں گی سیدہ زینب نے ہاتھ جوڑ لے تے رو کے فرمان لگیاں ویران میں اپنی امی نو یا کیسی اماں تو بھی دو پتر پال کے دین دے چلی ہیں جڑے کربلا جنانے دے دین دی راکھی کرنے گئے اماں میں بھی تیری دیاں پتر میں بھی انج دے پال کے اسلام نو دے جاواں گی جڑے قربانیاں تے دے لین گئے نانے دا قرآن ریل تے نہیں ڈگن دین گئے سیدہ زینب نے ہاتھ جوڑ لے فرما دیا ویران تیرا اکبر بھی گیا ہے تیرا اصغر بھی گیا ہے میرے ویر حسن دا قاسم بھی گیا ہے علی دے لال بھی جا رہے نہیں سارے نے کربلا اپنے اپنے حصے پائے نہیں نبی قیامت نو مانو چیرا وخانا ہے جب ماں نے پوچھ لینی زینب تیرے سامنے ویران دے ویڑے اجڑ گئے اپنے پترانو سینے نہ لگا کے رکھے آئی نی زینب دس اپنے پترانو سنبھال کے رکھے آئی تیرے سامنے تیرے ویران دے ویڑے اجڑ گئے تے میں امینو کی جواب دے مانگی میرے امام پیار کر کے فرمان لگے بی بی جان اپنے پترانو خیمے چلے جاؤ فرما دیا ویران جدو قیامت دیاڑا آوے گا تیرے اکبر نے سینے دے پھٹ وکھا لینے نے قاسم نے پسلیاں ٹوٹیاں وکھا لینیاں نے نکے جے اصغر نے حلق دا تیر وکھا لینا ہے زین العابدین نے زنجیراں وکھا لینیاں نے عباس نے بادو کٹے وکھا لینے نے دا بابا نو کی وکھواگی امی نو کی وکھواگی تے بیرا میری بھی حاضری قبول کر لے میرا بھی کربلا وچ حصہ پہ جائے جے تو علی دلال میں بھی زہرہ دی دیاں جیڑی ماں دا تم دودھ پیتا میں بھی اسے ماں دا پیتا ہے وے بیرا میرا کربلا وچ حصہ پہ جائے سیدہ زینب رون لگے پہیاں امام علی مقام نہیں وانا دے رو کے کہن لگیاں بیرا اج کدے بابا علی دے کدے انکار نہ کر دے امی کھل چاندی میری ماں ایمان جانا سی تے بیرا جدو بھی کدے اپنے پیکے گئی میری ماں تے باپ نے کدے خالی نہیں ٹورے آؤ تے بیرا سخیاں دا پتر ہیں تے سخاوت کر دے مینو خالی نہ ٹوری ایمان سینے لاکے فرمائیں جدیاں گلہ نہ کر جا دینا میں تیرے پترانو اجازت دینا فرما دیا میرے پتر سویر دے سجدے چے پہ ہوئے نے رو رو کے عرضہ پہ کر دینے یا اللہ ساڑھے مامو من جان سانو کربلا جان دی اجازت دے دے میرے امام نے بھانجیاں دے متھے چمکے فرمایا جا زینب جاؤ کے پترانو تیار کر نوجوانو سیدہ زینب خیمے چلے آئیوں پترانو نکے نکے سونے جلی باس پہنائے کنگی کر کے وال سمارے پتران دے ہتھاں جو نکیاں نکیاں تلواراں دیتیاں آج ماما سویرے بچانو سکول بھیج دیاں تیار کر دیاں نے تے ماما متھے چمکے کہہ دیاں خیری جاؤ ماما کہہ دیاں ربا تتیوہ نہ لگے ماما کہہ دیاں نے بے خیری جاؤ ماما کہہ دیاں نے جاندیاں دی کانڈ بے کھیوں دیاں دا چیرہ وقھا دے می پتر ٹور دے تے ماما جھولی پھیلا کے دعاواں کر دیاں پتر گھراں جو نکل دے ماما صدقے دے دیاں انہیں نوجوانوں سماں دا کردار ویکھو اوہ ماما بچانوں ٹور کے کہہ دیاں نے دے بڑیا نکے دا خیال رکھنا نکے نو کہہ دیاں بڑے دے نال رہنا فرما دیاں کٹھیاں جائیو کٹھیں آیا جے پر جدو زینب دے پتران دیواری آئی انہیں بھی نہیں آکیا خری جاؤ اے بھی نہیں آکیا کٹھے جایا جے کٹھے آیا جے اے بھی نہیں آکیا دے خری جاؤ تے تتیبہ ہونا لگے جدو زینب نو ٹھورن دیواری آ گئی سینے تے لٹا کے فرما دیاں نے
آجو جاندی واری ماں دے سینے تے لیٹ جاؤ ایک واری امی کہہ جاؤ انہاں کسے میں نو ماں نہیں جے کہنا پتر ماں دے سینے تے لیٹ گئے او ماما والے ہو پترانو سینے لٹا کے نصیحتاں کر دیاں نے فرما دیاں میں پتروں آج ماں دی لاج رکھ کے ہونا جائے آج عباس ماموں نے اپنی ماں دی لاج رکھی جائے حسین نے اپنی ماں دی لاج رکھنی ہے اکبر نے اپنی ماں دی لاج رکھی ہے قاسم نے اپنی ماں دی لاج رکھی ہے عباس نے اپنی ماں دی لاج رکھی ہے نکے جے اصغر نے اپنی ماں دی لاج رکھی ہے لیو بھی علی دے لال نے تسی بھی علی دے لال ہو او پترے نے تسی دوترے ہو جے علی دے پترو آج ماں دی لاج رکھ کے آنا جے نکے عرض کی دی ماں اے لاج کی میں رکھی دی ہے فرما دیا میں میرے پترو جے ماموں یا باز دے بازو کھٹے گئے انہیں ہائے نہیں کی تھی اکبر دیاں پسلیاں ٹھٹ گئیاں انہیں ہائے نہیں کی تھی نکے جے اصغر دے حلقے جے تیر وجے آؤ انہیں بھی ہائے نہیں کی تھی جے ماں دی لاج رکھے آجیں جے تیر وجن ہائے نہ کرے آجیں اج ماں دی لاج رکھ کے آئے جے جدوں لاشاں واپس آؤں ایک بھی تیر کھنڈتے نہ آئے ہوئے سارے سینے تے کھا کے آنے جے نوجوانوں ادھر یزیدی پہ بکار دینے سیدہ زینب پتران لے کے حسین دے خیمے سے آئیں میرے امام نے سینے لگے پیار کیتا تو درے ٹرن لگے ہیں سیدہ زینب نے پترانوں پھر سینے لا رہے آؤ فرما دیا نے چلے ہو یہ یزیدی پوچھن کون ہو اے نایا کھجے زینب دے پتراؤں اے نایا کھجے عبداللہ بن جعفر دی اولادا اے نایا کھجے علی دے دوترے آؤ اے نایا کھجے حسین دے بانجے آؤ یہ یزیدی پوچھن کون ہو کھجے حسین دے غلام ہیں حسین دے غلام آئے نانے دے غلام حسین دے غلام ماموں دے غلام آئے میری ملت دے نوجوانوں ماما ٹور دیاں تے کہہ لیا خیری جاؤ تے خیری آؤ واز زینب میں تیرے کردار تو صدقے جاواں انہاں ماما دے صدقے نہ جائیے اور مکائے نا دے سارے جذبے تے سارے رشتے ماں دی ممتا تو قربان کر دے وہاں اور انہاں ماما تو صدقے جاواں جڑیاں ممتا ہی محمد تو قربان کی تھی بیٹھی آنے نوجوانوں پتر ٹوران لگے سیدہ زینب نے پترانو یا آخری باری بیکھے آؤ اے فرما دیا نے جاؤ پتروں اللہ حافظ اے میرا نانی لینا تیر وجنتے ہائے نہیں کرنی اے ظلم شمردہ سینا نوجوانوں سیدہ زینب دے پتر جڑے ویلے کربلا دے میدان والے آئے نکے نکے پتراؤں نے کربلا جو تہلکہ مچا کے رکھ دیتا کدھر جاندے نے یزیدیاں نو صفے ماتم بچھائی جا رہے ہیں یزیدیاں دیا لاشاں دے ڈھیر لگائی جا رہے پوچھیا کہ کون ہے آکھیا حسین دے بھانجے نے علی دے دوترے زینب دے بیٹے نے انہیں آکھیا شیران دے پتر شیریوں دے نے نوجوانوں بڑے تے باہر ہویا ادا بازو اتر گیا چھوٹا لیٹ گیا انہیں چھوٹے تے وار کیتا ادا بھی بازو اتر گیا تیران دی بارشیں ہو گئی بچے خیمے بلوے کے کہنے لگے اماں دس تیری لاج رکھی ہے کہ نہیں سیدہ زینب رو کے فرمادنے میں لڑی جاؤں کہ تسی بڑے ہی پیارے ہو پر نانا تو آڈے نالوں بھی پیارا تسی بڑے پیارے ہو پر نانا تو آڈے نالوں بھی پیارا ماما سکول بھیج کے سارا دن اڈیک دیا سیدہ زینب بھیج کے اڈیکے آنے بس جدو آخری آواز آئی نا اماں اسی چلے ہاں تھی اجازت لاج رکھی کہ نہیں سیدہ زینب اس ویلے پترہ ملوے کیا تے وے کے فرمان لگیاں بے شک پترہ ٹھنڈے اکھیاں دی تے گھر وچ کرنا
اجالا پر اینا نہ لو ود کے مینو او کالیاں زلفاں والا شمر دی آواز ہے حسین اپنے بھانجیاں دیاں لاشاں لے جا وہ آواز ماں دے کانے چ جدو پئی ہوئے گی سیدہ زینب سجدے چ سر لگ کے رون لگ پئی امام حسین فرمان لگے زینب رو پئی ہے نا میں تینوں پہلے آکھیا سی عورت انہیں حوصلے نہیں ہوندے پتر نہ بھیج جلدی نہ سجدے چ اٹھ کے کھڑیاں ہو گئی فرما دیا میں اس تو تے نہیں روندی کہ میرے پتر ٹر گئے نے میں تے سجدے شکر دے پہ ادا کرنی ہے شکر ہے میرا بھی کربلا چ کوئی کام آ گیا کوئی میرا بھی کربلا چ کام آ گیا میں تے سجدے شکر دے پہ کرنی ہے نوجوان میرے امام جدو بھانجیاں دیاں لاشاں لین واسطے کربلا دے میدان چ آئے اس حسین دے تینوں کی حوصلے سناواں جڑا کربلا دے میدان چ ویراں دے بازو پتراں دیاں بوٹیاں بتیجیاں دیاں ہڈیاں تے بھانجیاں دیاں لاشاں پہ جمع کر دے میرے امام نے چادر دے وچ بوٹیاں کٹھیاں کر کے پائیں نوجوانوں چادر لے آکے سیدہ زینب دی گود چ رکھی سیدہ زینب اپنے پترہ دی اللہ شاہ تے لیٹ گئیاں لیٹ کے تے فرمان لگیاں لہو میں پتروں حوالے رب دے تے راضی تیرے تے ہوئی بچ دربار نبی سرور دے علاج میری رکھیو آمین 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 نوجوانوں پتر بھی بارے جدو سیدہ زینب رون لگ پیا تو امام حسین نے فرمایا عورتاں دے حوصلے تھوڑے ہی ہوندے نے تو ویراں تے رو پئی میری ساری تقریر دا نچوڑ جملہ اس ویلے جڑا سیدہ زینب نے فرمایا اٹھ کے تے ویر دا متھا چم کے فرما دیا میرے حوصلے دی گل نہ کریں تو پتر دین تے وارے نے میں پتر ویر تے وارے نے تو تے دین تے وارے نے میں ویر تے وارے نے نوجوانوں کیڑا رنگ دے ماں دنیا تے لکھاں بہنوں پیار نے کماؤں دیاں بھائی دنیا تے لکھاں بنا پیار نے کماؤں دیاں سکیاں بھی ہون پاویں بچے نہیں کہوں دیاں اکھیا بیرہ میں تیرے تو بارے نے فرما دیا سونیاں جوندہ روے تیرا زین العابدین او دے جو تیری نسل قیامت تک سید ٹوری پیڑے نے تے تیری تے نسل بچ گئی تے میرے تے دو ہی سن میں او بھی تیرے تو باہر چلی ہوں یار حسین علی مقام دی قربانی بڑی وڈی ہے پر زینب دی قربانی والوی تے دیکھو کہہ دیا تیری تے نسل ٹور پانی ہے قیامت تک میں تے نسل ہی تیرے تو باہر چلی ہوں فرما دیا جوندے رحم تیرے قیامت تک سید زادے میں نے تے کسے انہیں ماں نہیں کہنا پر جے قیامت تک تیری اولاد تیرے سید پتر میں نے پھپھو تے امی کہہ کے بلانتے انہوں دی مہربانی ہے سید میں نے پھپھو کہہ کے بلانتے ماں کہہ کے بلانتے میں نے تے ماں کہنے والا بھی کوئی نہیں لیا تو نوجوانوں سیدہ زینب او کربلا دا کردار ہے
جن امام علی مقام دے نال ہر مقام تے شرکت کیتی تے ہر مقام تے سیدہ زینب نے ثابت کیتا کہ او علی دی دی تے زہرا دی بیٹی تے محمد مصطفیٰ دی دوتری ہے۔ سیدہ زینب سلام اللہ تعالی علیہ دا بعد دا کردار کنوں نہیں یاد کہ جدو امام زین العابدین بخار دی شدت نال بے ہوش ہو گئے، اس ویلے ادھی رات دا ویلا سی 10 محرم دی تے 11 محرم دی درمیانی رات، ایک لاش اوت چک کے لے آندیاں نے، کوئی لاش اوت چک کے لے آندیاں نے۔ یزیدیاں نے اپنی لاشاں دفن کر دیتیاں، محمد دا گلشنوں جی بکھریا ہے۔ اور زینب سی جن نے رات نو 71 لاشاں دا ڈھیر کٹھا کیتا، عورت ایک میت ویکھ لبے تے بے ہوش ہو جاتی ہے۔ واہ زینب 71 لاشاں دا ڈھیر کھڑا کر کے نا تے امام حسین دی تلوار پکڑ کے تے لاشاں دے ارد گرد پیرا پیا دے دیا۔ ادھی رات دا ویلا ہویا تے شتر سوار ایک آیا، وہ بڑی تیزی نہ لا رہا تے سیدہ زینب علی والی للکار نہ فرما دیا، آن والے ذرا دھیان نہ لاویں اگے محمد دے مدینے دے شیر ستے ہو رہے۔ وہ ناکا سوار آیا تے او دے چہرے تے نقاب آکے دو نکیاں نکیاں لاشاں والے بے کے کہندہ اے 2 لاشاں کی دیاں نے، فرما دیا میں پردیسن دے پتران دیاں لاشاں نے۔ انہیں آکھا او 2 لاشاں کی دیاں نے، فرما دیا میں پردیسن دے ویر حسین دے پتران دیاں لاشاں نے۔ انہیں آکھا آؤ کون جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے، رو کے فرما دیا دا تعارف کی کراما ہے کدے مدینے والا ہوندہ سی، ان قیامت تک کربلا والا حسین ہو کے آئے، کدے مدینے والا ہوندہ سی۔ وہ پچھڑ والا ٹر پہ آتے سیدہ زینب پکار کے فرما دیا ساڑھا پوچھ چلے اپنا دس کے نہیں گیا۔ انہیں اپنے چہرے تو نکاح بٹایا، نالے فرمایا تُد غریب دانا نا بچیڑی، تیرا پیرا ویکھنا آیا اس ویلے کتھے سینانا، جدوں اصغر گیا ترہایا